ساڈی بہت ہی پیاری سسٹر نیں، سبسکرائبر نیں ساڈے، تے اوہناں دا نام۔ اج ماشاءاللہ نا بڑا مزہ آن والا، کیونکہ اگر جیہڑا ہار گیا اس بندے نے بوتل پلانی۔ گول گول چکر، گول گول چکر۔ اج بڑا مزہ آن والا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج ولاگ کردے شروع۔ تے میں برتن دھو رہی سی تے لائٹ چلی گئی تے ہن نا کین والا پانی جیہڑا نا اوہ استعمال کر رہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ اج ساڈیاں دونے ماواں مل کے بیٹھیاں نا تے اج گیماں شیماں وی ہونیاں وا تے تہانوں بڑا مزہ آنا، ساڈا ولاگ پورا ہی دیکھنا وا۔ تے ہور اماں جی اوہناں کہہ رہے کہ نا چوڑی کٹ کے نا اسیں کھانی دال دے وچ، تے دال بنا اج۔ تے اج نا میں بنا رہی آں مونگی مسراں دی دال، تے بہت ہی مزیدار بنانے آں۔ تے فیر مزے نال چوری بنا کے فیر کھاواں گے سارے جنے مل کے۔ فیر اماں جی دوناں دے نا دوسرا گیماں شیماں دیکھاں گے اور مزہ لواں گے۔ الحمدللہ دال وی دھو کے میں رکھ لئی، پانی چ بھیگ کے رکھ دتی اے تے اس توں علاوہ برتن وغیرہ وی دھو لئے۔ تے ہن میں اماں جی ہوناں نوں مصالحہ کٹ کے دیندی آں، مصالحہ چھِل کے دیندے، کیونکہ میرے ہتھ نوں نا الرجی ہو جاندی اے، اس واسطے اماں جی چھِل کے دیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اماں جی، صرف ادرک تے لہسن تسیں چھِل کے دینا، باقی پیاز میں کر لوں گی۔ ٹھیک اے۔ اماں جی، تسیں جلدی جلدی ادرک تے لہسن چھِلو، فیر تسیں گیماں کھیلنیاں، کھیڈنا وی اے۔ اماں جی، تسیں گیم کیہڑی کھیلنی اے؟ یسو پسو۔ ایہہ تاں تھوڑے ہسن گے تاں سہی نا۔ یسو پسو دا مطلب ہیگا کہ یسو پنجو کھیلنا۔ اماں جی کہہ رہے کہ اماں جی نوں نام لینا نہیں آ رہیا سی۔ اماں جی نے نا ادرک لہسن چھِل کے نا دوواں ماواں نے بیٹھ کے نا تے یسو پنجو کھیلنا وا، ہور پتہ نہیں کوئی گیم ہور وی کھیلنی۔ کہندے کہ اج نا ساریاں کسراں پوریاں کرنیاں سی۔ اماں جی، یسو پنجو توں بعد کیہڑی گیم کھیلنی تسیں؟ اکھاں بنھ کے نا۔ ہاں جی۔ تے کھیڈاں گیاں۔ اچھا، یعنی کہ اکھاں تے پٹی بنھ کے اک دوسرے نوں پھڑنا تسیں۔ ہاں۔ صحیح ہو گیا۔ جیہڑا پھڑیا گیا فیر اوہدے سر واری۔ ہور۔ یعنی کہ ماں جی، تسیں ساری جیہڑی بچپن والیاں گیماں نا، اوہ ساریاں کھیلنیاں وا۔ ہاں۔ یاداں تازہ کرنیاں۔ ادرک لہسن چھلیا ماں جی؟ ہتھ دھو۔ اک توں پا۔ کھیلن لگ گئے تسیں۔ ماں جی ہوناں نے نا ایہہ وی گیم بنا لئی تے ہن کھیلن لگ گئے پانی دے نال نال ڈبے چ۔ کہندے میں ہتھ پانا، میں ہتھ پانا، میں دھونے آ، دیکھو۔ سکھ سچین دے پودے نوں نا 10 دن ہو گئے، ہن 10 دناں بعد نا پانی لگانا سی تے ہن اج پانی لگان دی واری آ گئی۔ اس توں علاوہ ساڈے بہت ہی پیارے سبسکرائبر نیں، اوہناں نے سانوں کہیا کہ نا کہ تسیں جیہڑی چلھے دی سواہ اوہ وی ایتھے پا دیا کرو پودیاں نوں، تے جیہڑا وا گوشت وغیرہ دھوئی دا تے کھون والا پانی ہوندا اوہ وی وچ پا دیا کرو۔ تے اس توں علاوہ جیہڑے برتن وغیرہ دھوندے نا، اوہ وی پانی لگا دیا کرو۔ کہندے ایہہ پودیاں واسطے نا صحیح ہوندا وا، اچھا ہوندا وا۔ تے انشاءاللہ تہاڈی گل تے ضرور عمل کراں گے۔ الحمدللہ پودے نوں میں پانی لگا دتا۔ اس توں علاوہ کہ پرندیاں دے برتن دے وچ وی نا برتن دھو کے تے پانی بھر کے رکھ دتا تاکہ پرندے وغیرہ ایتھے بیٹھ کے پانی شانی پی لین گے۔ اس توں علاوہ کہ میرے بھین بھراواں نے تسیں دعا کرنی اے کہ نا سکھ چین دا پودا جیہڑا نا ایہہ چھاں سانوں دے دیوے۔ تے ایہہ بڑی آس اسیں رکھی ہوئی اے، کیونکہ گرمی بہت ہوندی اے کہ کمرے چ تک وی نہیں بیٹھیا جاندا اینا، مطلب کہ کمرہ جیہڑا تندور دا سمجھو کہ تپدا ہوندا۔ تے باہر اوداں دھپ ہوندی اے، اندر اوداں سیک ہوندا وا، فیر نہ باہر بیٹھ ہوندا، نہ اندر بیٹھ ہوندا۔ بس تسیں دعا کرو کہ اللہ تعالیٰ ایہدی نا چھاں کر دے سانوں۔ اماں جی، دونے سہیلیاں ہتھ پھڑ کے کدھر چلیاں؟ خوشبو پودے دی لین لگیاں۔ پھلاں دی۔ پھل گلاب دے نا، خوشبو سی۔ اچھا، لے لو، لے لو۔ ہن تے بیچارے۔ چل۔ ماں جی، ہن خوشبو کداں دی اے پھلاں دی؟ ہن تاں ایہہ خشک ہو گئی، جدوں تازہ سی نا، تسیں اودوں لینے سی، اودوں زیادہ پیاری سی۔ اچھا اے۔ اماں جی، تسیں دعا کرو کہ ایہدے نا نیمبو لگنے شروع ہو جان، فیر میں تہانوں نا شکنجوی بنا کے پلایا کروں گی، صحیح اے؟ انشاءاللہ۔ ٹھنڈی ٹھنڈی۔ اللہ دے حکم نال لگے۔ انشاءاللہ۔ کامیاب کرسی اللہ اینوں، نیمبو لگسن، اللہ دی ذات اینوں۔ اللہ دی ذات پاک کرے گا، نیمبو لگ جان گے انشاءاللہ۔ تسیں، تہاڈے گھر پودے ہو پین گے۔ نیمبو لگے۔ خوش، بہت خوشی ہوئے گی۔ ٹھیک ٹھاک کرے دوسرے۔ ساڈے بہت ہی پیارے سبسکرائبر نیں، سانوں پچھدے آ کہ نا مٹی دی ہانڈی نوں نا تسیں پوچا کیوں لاندے آ؟ تے مٹی دی ہانڈی نوں پوچا کیوں لاندے آ، اسیں تہانوں دسدے آں کہ اگر نہ نا مٹی دی ہانڈی نوں پوچا لائیے تاں تھڑک جاندی اے، تے نالے نا ایہہ مٹی کالی ہوئے گی تے ہانڈی نہیں کالی ہوئے گی۔ اگر آپاں ایداں ہی چلھے دے اپر رکھ دیندے، اک تاں ہانڈی کالی ہوئے گی اور دوسرے نمبر تے کہ تھڑک جانی اے، فیر برتن جیہڑے نیں خراب ہو جاندا۔ اسے طریقے نال تے میں پوچا لازمی لگاندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جنی مٹی دی ہانڈی تے تہہ موٹی لاؤں گے نا پوچے دی، تے اونی اچھی ہونی اے، ہانڈی اونی دیر زیادہ کڈھے گی۔ ماں جی، اج تسیں ہانڈی بنانی اے؟ اج اسیں بناؤنی، اج تے ایہناں نے پکاؤنی۔ اج اسیں دوناں نے بناؤنی اے۔ ماں جی، میں بناؤنی آں۔ اج تہاڈی چھٹی اے۔ اج تینوں اسیں نہیں بناؤن دینی، اسیں آپ بناؤنی۔ اسیں اپنے ہتھاں نال پکا اج پہلی واری ہویا مینوں کہ چلھے توں اٹھا دتا گیا کہ توں ہانڈی نہیں بنانی ہیگی، اسیں بنانی ہیگی۔ اسیں آپ بناواں گے۔ ماں جی ہونی کھیلن لگے یسو پنجو تے میں بنان لگی ہانڈی۔ تے نالے میں دیکھیا ہانڈی بناندی تے نالے میں نا گیم شیم دیکھدی آں کہ کس طرح کھیلدا۔ تسیں وی انجوائے کرو۔ ماں جی، کی نام رکھیا تسیں یسو پنجو والا؟ ہار تے کبوتر۔ ہار کیہدا نام تے کبوتر کیہدا نام؟ میں نا کبوتر کیہدا نام۔ اچھا۔ میں ہار آں۔ اچھا۔ میں کبوتر آں تے میں ہار۔ توں ہار ایں۔ امی ٹھہرو، میں کہندی آں کیہدا ہار اے، کیہدا کبوتر اے۔ یسو پنجو، ہار، کبوتر تے ڈولی۔ ڈولی تہاڈے چ کوئی نہیں اے، دوبارہ کھیلو۔ فیر چار پنج رکھو۔ ایدھر رکھو ہن۔ یسو پنجو، ہار، کبوتر، ڈولی، یسو پنجو، ہار۔ اک ماں جت گئی تے اک ماں ہار گئی تے ہن اماں جی نا اک دوسرے نوں دوسرا چپیڑاں مارن گے۔ نہیں۔ بچ گیا۔ پہلے دونے ماں دھی نا ایتھے بیٹھ گئیاں پیڑھی تے کہ اسیں ہنج بنانی اے، تے اس توں بعد نا جدوں تھک گئیاں بیٹھ کے، تے اس توں بعد نا فیر کہن لگے اسیں نا ہن کھیلنا منجی تے تھک کے بہہ کے، تے دوسرا یسو پنجو کھیلن لگ گئیاں۔ ہن کہندی اے کہ اسیں یسو پنجو کھیڈ لیا وا، تے ہن اسیں نا دوسرا اکھاں چ پٹی بنھ کے نا تے اک دوسرے نوں پھڑنا وا، تے جیہڑا پھڑیا گیا اوہدے سر واری۔ ماں دھی ہن کھیلن لگے آ، متھے تے پٹی بنھ، اکھاں دے اپر پٹی بنھ کے نا تے اک دوسرے نوں پھڑنا۔ جیہڑا پھڑیا گیا نا تے اس بندے نے نا بوتل پلانی اے۔ اج ماشاءاللہ نا بڑا مزہ آن والا، کیونکہ اج نا ماں جی ہوناں نے بڑیاں گیماں شیماں کھیلیاں تے رونقاں لائیاں۔ ماشاءاللہ اماں جی ہن پہلے کہندے کہ اسیں اک دوسرے نوں پھڑنا وا، ہن کہہ رہے کہ نا دوناں جنے پٹی بنھ کے نا اکھاں تے، تے تسیں کوئی چیز رکھو، اسیں اوہنوں لبھنا وا۔ جیہنے لبھ لئی اوہنے فیر بوتل، دوسرا اگلے جیہڑا ہار گیا اس بندے نے بوتل پلانی۔ ماں جی، تسیں نا دوسرا کین رکھی آ، تسیں اوہ لبھنی اے، ٹھیک اے؟ چیٹنگ نہیں کرنی، ٹھیک ہو گیا؟ چلو ماں جی، گول گول چکر، گول گول چکر، گول گول چکر۔ ہن لبھنا شروع کرو تسیں۔ گھمو جی، گھمو جی، گول گول، گول گول۔ چلو جی، ماں جی تسیں چیٹنگ کر رہے او، ایتھوں نظر آ رہیا۔ نہیں، کوئی نظر آندا، اگوں لاہ ڈیا۔ اک منٹ۔ چلو۔ اج بڑا مزہ آن والا، دیکھ کون جتنا۔ ماں جی، کین پھڑو، کین۔ کدھر گئی؟ ماں جی، تسیں لبھو۔ ماں جی، کین لبھو، کین۔ کدھر گئی؟ ماں جی، چیٹنگ نہیں کرنی۔ تین، تین۔ لبھو، لبھو، لبھو۔ نزدیک ہی تہاڈے، بہت قریب آ۔ ایہناں تہانوں دسدا وا۔ جلدی، جلدی ماں جی، جلدی دیکھو۔ ماں جی، اگے کیاری تھوڑی کین گھم جاؤ۔ ہن لبھنا سٹارٹ کرو۔ لتاں نال وی تسیں لبھ سکدے او۔ ٹھڈا مار۔ گھم جاؤ، گھم جاؤ۔ ماڑا ٹھڈا وی ماریا کرو، کچھ شاید لبھ جاوے۔ اماں جی، کوئی لبھی؟ لبھدی۔ لو جی، ماں جی نے نا لبھ لیا تے ماں جی جت گئے تے ہن دوسرے ماں جی ہار گئے تے ہن بوتل پلان دی واری آ گئی۔ گل سنی، آپ پیسے لے کے آ، جا کے لے آؤ۔ ہاں جی ماں جی۔ بوتل لے آؤ۔ ماں جی رہن دو، ویسے میں ہس کھیل چ ہو گیا، گیم ختم ہو گیا۔ کوئی نہیں، ایہدے تک آئے۔ لو جی، ماں جی ہن ضد کر رہے آ کہ نا بوتل دی، ہاں، میں ہار گئی آں تے میں بوتل پلانی سی، تے میں ہن بوتل تسیں لے کے آؤ۔ ویسے ماں جی نے اسیں منع وی کیتا، فیر وی ماں جی نے پھڑایا کہ جا کے نا بوتل لے کے آؤ۔ تے نہیں تے نا میری سہیلی نے میرے نال ناراض ہو جانا کہ بوتل دی شرط لگی سی، بوتل میں جت گئی آں تے بوتل نہیں پلائی مینوں۔ ماشاءاللہ ہوا وی بڑی ٹھنڈی چلن ڈئی اے، تیز، تے نا اس وجہ توں نا اگ وی صحیح بلن ڈئی اے، ورنہ فیر نا اگ ہی بجھی ہوندی سی۔ الحمدللہ، ہانڈی میں اپر رکھ دتی اے پکنے، تے اس توں علاوہ کہ ماں جی نے بوتل منگوا لئی اے، تے ہن گلاساں چ پا کے ماں جی ہوناں نوں وی بوتل دینے آں تے آپ وی پینے آں۔ ماں جی، سارے پتہ کی کہندے آ؟ کہندے ماں تاں کڑی چڑی آ، جوان آ ہلے بئی۔ سچی۔ اور مینوں پتہ کی کہندے؟ بڈھی ہوئی پئی آ۔ ہیں امی، میں بڈھی ہو گئی؟ اماں جی جوان ہو گئے۔ ہن لو جی تہاڈی بوتل کھانی۔ ماں جی، تسی شرط لائی سی آپس چ تے تہاڈی بوتل آ ہن۔ اسی پی لئیے؟ پی لو، تہانوں اجازت ہے۔ اجازت ہے؟ چلو فیر۔ لو جی، ماشاءاللہ ماں جی دے کولوں اجازت لئی۔ ماں جی کہندے تہانوں اجازت ہے، جداں مرضی پیو۔ ہن اسی کردے آں بسم اللہ۔ ساڈی بہت ہی پیارے سسٹر نیں، ساڈے سبسکرائبر نیں، تے نا اوہناں نے کہیا کہ تسی اپنے ولاگ دے وچ ساڈا نام لو۔ تے ثمینہ اور اسما آپی نیں، تے اور ساڈا دل توں شکریہ ادا کردی۔ اور اوہناں دیاں بیٹیاں دا نام ہیگا عنایا اور ابیہا۔ میں اوہناں دا وی بیٹیاں دا دل توں شکریہ ادا کردی کہ سانوں اینا پیار محبت اور ساڈا ولاگ اینے شوق نال دیکھدے آ، سانوں وی بڑی خوشی ہوندی ہے۔ اوہناں نے کہیا کہ تسی اپنے ولاگ چ ساڈا نام لینا وا تے سانوں خوشی ہوئے گی۔ تے سانوں تہاڈے نال وی زیادہ ڈبل خوشی ہے کہ تسی ساڈا اینا پیار محبت نال ولاگ وی دیکھدے آ اور ساڈی ویڈیو نوں پورا واچ کردے آ۔ جی، میری ہانڈی نوں تھوڑی نا دیر رہ گئی ہے تے اس واسطے نا میں لالٹین جلا کے رکھی ہے تاکہ میں نال نال چیک کردی رہوں گی کہ ہانڈی میری نوں کنی کو دیر رہ گئی ہے پکن والی نوں۔ تے اس توں بعد جدوں ہی میں چکر لا کے تے اس توں بعد میں نا ہن اماں جی کول بیٹھ کے نا تے گپاں شپاں لا رہی ہاں۔ تے میں کہنی کہ اماں جی تسی نا دسو تہانوں کیہڑے کیہڑے کم آندے؟ اماں جی کہندے مینوں کروشی والے کم آندے آ، میں ٹوکری شوکری بنا لیندی ہاں، پھل بنا لیندی ہاں۔ میں کہیا ٹھیک ہو گیا اماں جی، تسی فیر مینوں گفٹ بنا کے دینا۔ ساڈی بہت ہی پیاری سسٹر نیں، سبسکرائبر نیں ساڈے، تے اوہناں دا نام ہیگا طیبہ آپی، تے کہندے کہ نا اسی تہاڈا ولاگ بہت شوق نال دیکھدے آں تے میری مما وی بہت شوق نال دیکھدے آ۔ تے میں تہاڈا دل توں شکریہ ادا کردی ہاں، اللہ پاک تہانوں ہمیشہ خوشیاں نصیب کرے، آمین ثم آمین۔ اور تہاڈے نالوں زیادہ خوشی مینوں ہو رہی ہے کہ تسی ساڈا ولاگ نوں پورا واچ کردے ہو۔ ماشاءاللہ جی، میری ہانڈی جیہڑی ہے تیار ہو گئی ہے۔ اور لالٹین دا ایہی فائدہ ہوندا کہ بندہ آرام نال جداں مرضی اتھے کول کر لئی، نزدیک کر لئی، جتھے مرضی چک کے لے جاؤ۔ ایہہ بڑا سوکھا کم ہو گیا۔ اور میں بھائی، اج دے ولاگ دا میں اتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اور میں تہاڈا دل توں شکریہ ادا کردی ہاں کہ میرے بھین بھرا سانوں اینا پیار محبت دیندے آ اور ساڈا ولاگ نوں پورا واچ کردے آ۔